السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا، اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا۔ ساڈے وچ کیڑا اے کمال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ سارے عہدیدارے اُتے انج رکھیے، سارے عہدیدارے اُتے انج رکھیے، جویں نبی پاک دے بلال رکھیا۔ تسی ساتھی ذرا قریب نہیں ہو جاندے؟ انشاءاللہ اور بندے بھی کافی آ رہے ہیں تو پھر جگہ بھی لب جائے گی باقیاں، تسی تھوڑے قریب ہو جاؤ جڑے سائیڈاں تے باہر والے نو اللہ تعالیٰ برکت دے۔ تسی اگر اندر تشریف لے آؤ تو زیادہ مزہ آئے گا، سامنے آ جاؤ میرے، اللہ تعالیٰ برکت دے۔ سارے عہدیدارے اُتے انج رکھیے، سارے عہدیدارے اُتے انج رکھیے، جویں نبی پاک دے بلال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ جیڑا سب کچھ او دے دینی اتوار دیندا اے، جیڑا سب کچھ او دے دینی اتوار دیندا اے، اونوں رب کدے نہیں کنگال رکھیا، رب دیاں رحمتاں سنبھال رکھیا۔ روندے رہے امت لئی رب اگیوں، روندے رہے امت لئی رب اگیوں، کنا ساڈا سونے نے خیال رکھیا۔ اسی تینج جی میں قسم چک کے آئے ہو بھی مولوی ٹیل لا لینا سی بولنا ہی نہیں، توجہ ہے وے سمجھ شریف بھی آ رہی تو تھوڑا سبحان اللہ بھی کہہ لو، اچھی کہو ایک باری سبحان اللہ۔ لبی سبحان اللہ کہن دی وجہ تو تواڈے تے پرچہ ہو گیا تے میں تن چھڑا لاں گا انشاءاللہ کہ تواڈے علاقے چ مول تاں نہیں وکدی سبحان اللہ۔ اچھا پٹرول مہنگا ہویا، کمالی والے سبحان اللہ بھی مہنگی کرتی، کمال نہیں ہوگی؟ اچھی کہو سبحان اللہ۔ تھوڑا پیار بھی کرنا، جلسے والا ماحول بھی بناؤ تسی، اللہ تعالیٰ جزائے خیر دے۔ نبی ولی رب کولوں منگ دے رہے،
نبی ولی رب کولوں منگ دے رہے غیر اگے کدے نہیں سوال رکھیا غیر اگے کدے نہیں سوال رکھیا رب دیاں رحمتاں سنبھال رکھیا ساڈے وچ کیڑا ہے ساڈے وچ کوئی نہیں کمال رکھیا اللہ دیاں رحمتاں سنبھال رکھیا مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد میرے محترم بھائیوں دوستوں بزرگوں پردے اندر بیٹھ کے سننے والی میری معززات مکرمات اسلامی روحانی ماؤں اور بہنوں اللہ تعالیٰ دا احسان عظیم ہے جس رب العالمین نے سانو انسان بنایا اور مسلمان بنایا میں اپنے مالک و خالق دا شکریہ ادا کرن دے بعد اپنے ان تمام احباب دا بھی شکر گزار ہاں جنہاں نے قرآن و سنت دیاں باتاں سنن اور سنان واسطے حاضری دا موقع دیتا ہے میری مراد اس مسجد دی انتظامیہ معاملین منتظمین احباب جماعت بالخصوص فاضل بھائی برادر عزیز محترم حافظ عالمگیر صاحب انہاں دے رفقا مرکزی جمعیت اہل حدیث میں اہل حدیث یوتھ فورس دے ذمہ داران اللہ تعالیٰ تمام دی محنت کوشش کاوش نو اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرما لے آج دی اے عظیم و شان اور فقید المثال دعوت اہل حدیث کانفرنس اللہ دی توفیق و رحمت دے نال جو اللہ دی رضا و رحمت واسطے ہے میرے بعد جماعت دے جید عالم دین محقق اہل حدیث محترم الشیخ مولانا غلام مصطفیٰ امن پوری حفظہ اللہ انہوں دا بڑا عالمانہ فاضلانہ خطاب ہوئے گا اور بڑا علمی فائدہ ہوئے گا میں جو چند معروضات تواڈے سامنے عرض کراں انہوں ذرا انتہائی توجہ نال سماعت فرماؤ اللہ تعالیٰ دی بے شمار اور لا تعداد صفات دے وچوں ایک صفت بھی ہے کہ اللہ تعالیٰ مسکراندے نے اللہ تعالیٰ تبسم فرماندے جی میں اسی کہہ کے لا کے اچھی اچھی آوازاں نال مسکرانے ہیں نا ہسنے ہیں اللہ تعالیٰ انج نہیں مسکراندے اللہ رب العالمین انج مسکراندے نے جی میں اللہ دی شان دے لائق ہے اللہ رب العالمین خود مسکراندے بھی نے تے مسکران والے عمل نو پسند بھی کر دے حدیث پاک اندر آندہ ہے ایک مسلمان دوسرے مسلمان بھائی نو مسکرا کے خندہ پشانی نال سینے لا لے اللہ تعالیٰ انہوں مسکران دے بدلے صدقے دا ثواب عطا کر دے لہذا کدی آس بھی لیا کرو چہرے تے رونق بھی لیا کرو ہر ویلے 12 ہی بجے رہندے ماشاءاللہ چہرے تے رونق بھی ہونی چاہیے سیدنا حضرت جریر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے صحیح بخاری اندر روایت آپ فرماندے نے میں نبی پاک علیہ السلام نال جدوں بھی ملاقات کی تھی میں سونے نبی نو مسکراندہ ہی ویکھیا ہے اللہ دے نبی تبسم فرماندے سن مسکراندے سن چہرے تے رونق رکھیا کرو اللہ نو عمل پسند ہے سیدنا حضرت عبداللہ بن حارث رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیں کہ نبی پاک علیہ السلام تو ود کے مسکران والا بندہ میں ویکھے ہی کوئی اللہ تعالیٰ خود بھی مسکران دے اور مسکران والے عمل نو پسند بھی کر دے اللہ تعالیٰ کدوں مسکران دے اللہ اپنے محبوب بندیاں نو ویکھ کے مسکران دے اپنے پیاریاں نو ویکھ کے مسکران دے بندے نو جنہاں نال محبت ہوندی ہے انہوں ویکھ کے بندے دے دل تے چہرے تے خوشی آ جاندی رونق آ جاندی اللہ بھی جنہاں نال محبت کر دین نا اللہ انہاں نو ویکھ کے مسکراندے نے تبسم فرماندے اور یاد رکھو جس خوش نصیب بندے نو ویکھ کے اللہ تعالیٰ ایک مرتبہ مسکرا دین
اللہ ان دی زندگی دے سابقہ سارے گناہ معاف کر دیندے. ایک روایت اندر آندا ہے جنوں ویکھ کے اللہ تعالیٰ مسکرا دین اللہ ان دے تے جہنم دی آگ نو حرام کر دیندے. ایک روایت اندر آندا ہے جنوں ویکھ کے اللہ مسکرا دین اللہ ان دے تے جنت نو واجب فرما دیندے. کنا خوش نصیب انسان ہے بھائی جنوں ویکھ کے اللہ تعالیٰ تبسم فرما دے, اللہ ویکھ کے مسکران لگ جاندے. کڈا خوش نصیب انسان. لہذا ایسے لوگ بنو کہ تانوں ویکھ کے اللہ تعالیٰ تبسم فرمائے. ہن یہ ساریاں گلاں سنن دے بعد ساڈے سارے دے اندر دلاں دے اندر ایک خواہش پیدا ہوندی ہے کہ کاش اسی بھی ایسے خوش نصیباں شامل ہو جائیے کہ سانوں اللہ ویکھ کے مسکران لگ جان, اللہ تعالیٰ سانوں ویکھ کے تبسم فرمان. اگر چاندی ہونا کمالیہ دے باسیو کہ اللہ تعالیٰ تانوں ویکھ کے مسکران, پھر میری آج دی گفتگو نو انتہائی توجہ نال سماعت فرماؤ. میری گفتگو دا عنوان ہے اعمال ایسے کہ اللہ مسکرائے. میں دو چار عمل ایسے تانوں دسنا چاہنا, اگر تسی او کرن لگ جاؤ تے اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان گے, اللہ تعالیٰ تانوں ویکھ کے تبسم فرمان. آؤ ذرا میں پہلے تانوں دسیا ہے یہ دنیا دا دستور ہے بھی بندہ انہوں ویکھ کے مسکراندا ہے جن دے نال بندہ محبت کردا ہے, جن نال بندے نوں پیار ہوندا ہے انہوں ویکھ کے بندے دے چہرے تے رونق آ جاندی ہے. اللہ بھی انہاں نال ہی محبت کردے نے جنہاں نال اللہ تعالیٰ بھی انہاں نوں ہی ویکھ کے مسکراندے نے جنہاں نال اللہ محبت کردے. پتہ لگیا اسی ایسے خوش نصیب لوگاں چ اگر شامل ہونا ہے تے سب تو پہلے سانو اللہ دی محبت حاصل کرنی پوے گی, کیونکہ اللہ انہاں نوں ہی ویکھ کے مسکراندے نے جنہاں نال پیار کردے. تے اللہ دا پیار کیویں ملے گا, اللہ دی محبت کیویں حاصل ہوئے گی, او دا میں تانوں شارٹ کٹ فارمولا دساں. جڑی آیت کریمہ میں آغاز اندر تلاوت کی تھی اے دے اللہ نے شارٹ کٹ فارمولا بیان کیتا ہے اللہ دی محبت حاصل کرنے دا. اے ہی دعوت اہل حدیث ہے, اے ہی پیغام اہل حدیث ہے, اے ہی منہج اہل حدیث ہے. اے دے تے غور کریا جی اللہ دی محبت کیویں ملے گی. اللہ رب العالمین نے اعلان فرمایا, خالق کائنات دا قرآن اس بات دا اعلان کردہ ہے. اللہ رب العالمین فرماتے ہیں قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم. اللہ رب العالمین نے میرے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے سینہ پاک تے قرآن نازل فرمایا. اللہ رب العالمین فرماتے نے قل محبوب فرما دیجئے, اعلان کر دیو, ان کنتم تحبون اللہ, فرمایا انہاں لوگاں نو کہہ دیو جڑے لوگ چاہتے نے ساڈا اللہ ساڈے نال محبت کرن لگ جائے, اللہ ساڈے نال پیار کرن لگ جائے, اسی اپنے مالک دے محبوب بندے بن جائیے. انہاں لوگاں نو کہہ دیو فتبعونی, تواڈی اتباع کریا کرن, تواڈی پیروی کرن والے بن جان. حضرات محترم ایک لفظ اطاعت ہے, ایک لفظ اتباع ہے. اطاعت دا معنی سادے لفظاں دے اندر کہنا مننا ہے تے اتباع دا معنی طریقہ اختیار کرنا ہے. اللہ اکبر, پیروی کرنا ہے. اللہ فرماتے نے وما آتاکم الرسول فخذوا وما نہاکم عنہ فانتہوا واتقوا اللہ ان اللہ شدید العقاب. مولا کریم فرما دینے میرا پیغمبر جو تانوں دے دے وے او لے لیا کرو تے جتھوں روک دے وے رک جایا کرو. اللہ کو ڈر جاؤ, اللہ دا عذاب بڑا ہی سخت ہے. حضرات محترم ایتھے اللہ نبی پاک بھی اطاعت دا درس دین دے پہنے تے کیتی اللہ فرما دینے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ حسنۃ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا.
اللہ رب العالمین فرماتے نے تحقیق اسی اپنے پیغمبر دی زندگی تواڈے واسطے بہترین نمونہ بنا دیتی ہے، اس ویسنا بنا کے پیش کیتا ہے۔ یاد ہے اہل ایمان واسطے اسی اپنے نبی دی زندگی نو آئیڈیل بنایا ہے، زندگی انج گزارنی ہے جویں آمنہ بلال نے گزاری ہے۔ اللہ میرے نبی دا طریقہ اختیار کرن دا درس دے رہے ہیں، چونکہ اللہ نے سونے نبی نو ساڈے واسطے رول ماڈل بنایا ہے، اس ویسنا بنایا ہے۔ میرے پیغمبر نو اللہ نے آئیڈیل بنا دیتا ہے۔ اللہ فرماتے ہیں اگر اہل ایمان تسی چاہتے جے میں رب تواڈے نال پیار کراں فتبعونی، تسی میرے نبی دی اتباع کریا کرو۔ اتباع دا مطلب ہے پیروی کرنا، اتباع دا مطلب ہے طریقہ اختیار کرنا، اتباع دا مطلب ہے منہج نو اپنانا۔ اللہ اکبر سادے لفظاں اندر سمجھاواں، اتباع دا مطلب ہے نماز اس انداز نال پڑھنا جویں آمنہ دے لال نے پڑھی ہے، حج اس انداز نال کرنا جویں آمنہ دے لال نے کیتا ہے، عمرہ اس انداز نال کرنا جویں نبی پاک علیہ السلام نے کیتا ہے۔ حضرات محترم زندگی دے ہر معاملے دے اندر رہنمائی آمنہ دے لال کو حاصل کرنا۔ اللہ اکبر اپنیاں غمیاں تے خوشیاں نبی پاک دے طریقے دے مطابق بنانا، اینو کیا جاتا ہے فتبعونی، میرے نبی دا طریقہ اختیار کرو۔ کمالیات باسیو اللہ دی توفیق و رحمت دے نال مسلک اہل حدیث دا امتیاز ہے، مسلک اہل حدیث دی پہچان ہے۔ لوگ تانوں گدیاں بل بلان گے، لوگ تانوں جناب اللہ اکبر اپنے بڑھیریاں بل بلان گے۔ اسی جدوں لوگاں نوں بلایا اللہ دی توحید ول بلایا، اسی جدوں لوگاں نوں بلایا نبی پاک دی سنت ول بلایا، آپ دے طریقے ول بلایا، دعوت اہل حدیث وے ساری دنیا دے معاملات نو چھڈو، آؤ نبی پاک دی اتباع کریے، حضور دے لڑ لگ جائیے، آمینہ دے لال دے مرید بن جائیے۔ اللہ اکبر مسلک اہل حدیث دی پہچانے وے اسی ساریاں دا ادب کرنے ہاں، اسی ساریاں دا حیا کرنے ہاں، اسی ساریاں دی قدر کرنے ہاں، مگر طریقہ کملی والے دا اپنانے ہاں، اسی ساریاں نال محبت کرنے ہاں، مگر اطاعت سونے مصطفیٰ دی کرنے ہاں، کیونکہ امامت امامہ دی بالکل بجا ہے، امامت امامہ دی اپنی جگہ ہے، اطاعت دے لائق صرف مصطفیٰ ہے۔ اللہ بھی اسے گل دا درس دے رہے ہیں، قُلْ إِن كُنْتُمْ تُحِبُّونَ اللَّهَ فَاتَّبِعُونِي يُحْبِبْكُمُ اللَّهُ، فرمایا دنیا والیو اگر میرا پیار حاصل کرنا ہے پھر میرے نبی دی اتباع کریا کرو، میرے نبی دا طریقہ اختیار کر لو۔ اور کمالیات دے پاس یہ گل ذہن نشین کر کے لے جو حج دی مجلس دے وچوں تسی نماز پڑھو، حج کرو، زکات دیو، عمرہ کرو، صدقہ خیرات کرو، قربانیاں کرو، تہاڈی ہر نیکی اونی دیر تک اللہ دی بارگاہ قبول نہیں کیتی جائے گی جتنی دیر تک تہاڈے اندر چار خوبیاں نہیں پائیاں جان گیاں۔ نمبر 1 عقیدہ توحید تہاڈے کول نہیں ہوئے گا تے پھر تہاڈی کوئی نیکی اللہ دی بارگاہ اندر قبول نہیں۔ نمبر 2 جدوں تک تہاڈے دل اندر اخلاص نہیں ہوئے گا اللہ دی رضا نہیں ہوئے گی، اونی دیر تک تہاڈی نیکی کوئی اللہ دی بارگاہ قبول نہیں ہوئے گی۔ نمبر 3 جدوں تک تہاڈا رزق حلال نہیں ہوئے گا اونی دیر تک اللہ تعالیٰ تہاڈی کوئی نیکی قبول نہیں کرن گے۔ تے نمبر 4 جدوں تک تہاڈا عمل نبی پاک دی سنت دے مطابق نہیں ہوئے گا، آپ دے طریقے دے مطابق نہیں ہوئے گا، اونی دیر تک تہاڈا عمل اللہ دی بارگاہ قبول نہیں کیتا جائے گا۔ لہذا عقیدہ اور منہج بنا لو۔ اللہ فرماتے نے فتبعونی، میرے نبی دی اتباع کرنی ہے۔ اللہ سونیا اگر اسی نبی پاک دی پیروی کرن لگ جائیے، سونے نبی دا طریقہ اختیار کریے، سانوں کی ملے گا؟ اللہ فرماتے نے یحببکم اللہ
فرمایا میرے بندے اگر تو میرے نبی دا طریقہ اختیار کریں گا میں رب تیرے نال محبت کرن لگ جاواں گا اللہ تیرے نال پیار کرن لگ جان گے تے جدوں اللہ تواڈے نال پیار کرے گا اللہ اکبر کمالیے دے باسیو پھر پتہ ہے کی ہوئے گا اللہ فرماندے نے وا یغفر لکم ذنوبکم اللہ تواڈے سابقہ سارے گناہاں نوں معاف کر چھڈے گا اللہ تواڈے عیباں تے تواڈیاں غلطیاں تے تواڈیاں خطاواں تے رحمت دے کرم پھیر چھڈے گا تسی نبی پاک دا طریقہ اختیار کر لو آپ دی اتباع دے بڑے بڑے فائدے نے آقا فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ فرمایا لوگوں جس بندے نے میری سنت نال پیار کیتا گویا نے میرے نال پیار کیتا تے جن نے میرے نال پیار کیتا کان معی فی الجنہ وہ بندہ جنت وچ میرے نال ہوئے گا وہ جنت بھی جائے گا حضور دا پڑوسی بھی بن جائے گا لہذا اللہ اکبر کی درس لبیا ہر حال اندر طریقہ نبی پاک دا اختیار رب دے محبوب بندے بن جاؤ گے جن جن اللہ نو منانا سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں جنتاں چ گھر جن پانا او سونے دیاں کر لو غلامیاں نبیاں دے سونے سلطان دا پلہ پھڑ حدیث تے قرآن دا پلہ پھڑ حدیث تے قرآن دا حشر وچ کم جن آنا او سونے دیاں کر لو غلامیاں آقا دیاں کر لو غلامیاں آن والا ویلا نزدیک پل جڑا بال تو باریک پل جڑا بال تو باریک جن جن سوکھا لنگ جانا او آقا دیاں کر لو غلامیاں سونے دیاں کر لو غلامیاں پتہ لگا اللہ تعالیٰ دی محبت حاصل کرنی ہے پھر نبی پاک دی اتباع دے اندر زندگی گزارو اسی اللہ دے محبوب بندے بن جاؤ گے تے اللہ اپنے محبوب بندیاں نو ویکھ کے مسکران دے نے اللہ اپنے پیاریاں نو ویکھ کے مسکران دے نے ہن ذرا توجہ کرے اج غور کرے اج میں عرض کرنا چاہنا مال ایسے کہ اللہ مسکرائے او کیڑے خوش نصیب بندے نے جنہاں نو ویکھ کے اللہ تبسم فرمان لگ جاندے نے پہلا خوش نصیب بندہ پتہ ہے کون ہے عقیدہ توحید تے ڈٹ جان والا بندہ عقیدہ توحید تے ڈٹ جان والا بندہ حضرات محترم توجہ کرے اجے عقیدہ توحید اپنا لو پھر عقیدہ توحید تے ڈٹ جاؤ پہلے سمجھو ذرا عقیدہ توحید ہے کس چیز دا نام ہے عقیدہ توحید دا سادے لفظاں دے اندر تعارف کراواں اللہ تعالی دی ذات نو ہی وحدہ لا شریک جاننا تے اللہ نو دی صفات دے اعتبار نال بھی وحدہ لا شریک جاننا تے عبادت بھی کلے کائنات دے رب دی کرنا اینو عقیدہ توحید بولیا جاندا ہے اللہ دی ذات دا بھی کوئی شریک نہیں لات بھی نہیں منات بھی نہیں عزا بھی نہیں حبل بھی نہیں وعد سوا یوک نصر بھی نہیں نہ کوئی کرنی والا نہ کوئی بھرنی والا نہ کوئی حجر والا نہ کوئی شجر والا نہ کوئی قبر والا پوری کائنات دا مالک اکو کائنات دا رب ذات دا بھی کوئی شریک نہیں تے اللہ دی صفات دا بھی کوئی شریک نہیں اللہ مشکل کشائے اور کوئی مشکل کشا نہیں اللہ حاجت روائے اور کوئی حاجت روا نہیں اللہ دستگیر اور کوئی دستگیر نہیں اللہ غوث اعظم اور کوئی غوث اعظم نہیں اللہ عالم الغیب اور کوئی عالم الغیب نہیں
نہیں، اللہ داتا ہے اور کوئی داتا نہیں، اللہ پوری کائنات دا مالک تے خالق ہے اور کوئی مالک و خالق نہیں، اپنی صفات دے اعتبار نال وی کلا ہے، اسی طرح عبادت بھی کلے کائنات دے رب دی کرنی ہے جس رب نے پیدا کیتا ہے۔ یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون۔ اللہ فرماتے ہیں میرے بندیو عبادت میری کریا کرو، میں تانوں پیدا کیتا ہے، تانوں بنان والا اللہ، تانوں کھلان والا اللہ، تانوں پہنان والا اللہ، پلان والا اللہ، دنیا دا نظام چلان والا اللہ، عبادت کلے رب دی کرنی ہے۔ والذین من قبلکم کلیاں تانوں ہی اللہ نے پیدا نہیں کیتا بلکہ تسی جنہاں نوں مشکل کشا تے حاجت روا تے دستگیر کہندے پھردے جے انہاں نوں ہی اللہ نے پیدا کیتا ہے، جتنے گزر گئے نے انہاں ساریاں نوں اللہ نے پیدا کیتا ہے۔ عبادت کائنات دے رب دی کرنی ہے۔ عبادت دیاں قسماں نے، بدنی عبادت، مالی عبادت، قولی عبادت۔ حضرات محترم بدنی عبادت کیے، بدنی عبادت تو مراد اے سارے جدوں بھی جھکانا ہے اللہ دی بارگاہ دے اندر جھکانا ہے، اے سارے جدوں بھی کٹانا ہے رب دے رستے دے اندر کٹانا ہے، کسے غیر واسطے نہیں۔ اے بدنی عبادت ہے تے قولی عبادت کیے، اس زبان نال جدوں دعاواں منگنیاں نے، جدوں پکارنا ہے، جدوں جناب منت منوتی رکھنی ہے، اللہ اکبر تے اللہ دی بارگاہ دے اندر ہی رکھنی ہے۔ الدعاء هو العبادہ، دعا عبادت ہے، عبادت کلے اللہ دی کرنی ہے۔ ایک قولی عبادت ہے تے مالی عبادت کیے، مالی عبادت حضرات محترم وے اللہ اکبر جدوں بھی نظر نیاز دینی ہے، جدوں بھی صدقہ خیرات دینا ہے ایک رب دے نام تے دینا ہے، کسے غیر دے نام تے نہیں دینا۔ اللہ اکبر کٹا بھی رب دے نام تے، بیڑا بھی رب دے نام تے، بکرا بھی رب دے نام تے، چھترا بھی رب دے نام تے، اونٹ بھی رب دے نام تے، قربانی کرنی ہے تے اللہ دے نام تے کرنی ہے۔ اللہ فرماتے ہیں انما حرم علیکم المیتۃ والدم ولحم الخنزیر وما اہل لغیر اللہ۔ اللہ فرماتے ہیں اسی حرام کر دیتا ہے مردار نو، حرام کر دیتا ہے رگاں وچوں بہن والے خون نو، اسی حرام کر دیتا ہے خنزیر دے گوشت نو، اور ہر اس چیز نو حرام کر دیتا ہے جدے تے غیر اللہ دا نام بولیا جائے۔ لہذا میرے محترم بھائیو نبی دے نام تے بھی نہیں دینا، ولی دے نام تے بھی نہیں دینا، صحابہ دے نام تے بھی نہیں دینا، اہل بیت دے نام تے بھی نہیں دینا۔ جدوں صدقہ خیرات کرنا ہے کلے رب دے نام تے کرنا ہے۔ اللہ فرماتے نے قل ان صلاتی و نسکی و محیای و مماتی للہ رب العالمین۔ اللہ فرماتے نے سونیو اعلان کرو نا، لوگاں نو دس دیو۔ اے نقطہ ایک سمجھن والا ہے، اللہ تعالیٰ نے ڈائریکٹ نہیں آکھیا کہ سونیو تہاڈی نماز، تہاڈی قربانی، تہاڈی زندگی، تہاڈی موت میرے واسطے نہیں۔ اللہ نے کہا سونیو تسی لوکاں نو کہو، تسی دسو میری نماز بھی اللہ واسطے، میری قربانی بھی اللہ واسطے، میری ساری زندگی اللہ واسطے، حتیٰ کہ میری موت بھی اللہ واسطے۔ دنیا والے نو پتہ لگ جائے سونے نبی بھی جدوں ذبح کیتا ہے کدے نام تے؟ اللہ دے نام تے ذبح کرنے، کسے غیر دے نام تے جانور ذبح نہیں کرنا۔ لہذا میرے محترم بھائیو عقیدہ توحید اپنا لو، عبادت کلے اللہ دی کرنی ہے، اینو عقیدہ توحید بولیا جاندا ہے۔ انج دا عقیدہ بناؤ۔ آج قربانیاں دیاں تیاریاں ہو رہیاں نے تے جس نبی دی سنت تے عمل کر کے تسی عید والے دن جانور ذبح کرنے نے، اس نبی دے عقیدے دا پتہ جے انی وجہت وجہی للذی فطر السماوات والارض۔ اللہ رب العالمین دے خلیل پیغمبر سیدنا حضرت ابراہیم علیہ السلام دا عقیدہ توحید سی۔ وہ اپنے باپ نو کہندے سن یا اباتی لما تعبدو ما لا یسمع ولا یبصر ولا یغنی عنک شیئا۔ اے میرے ابو جی، اے میرے والد گرامی، اے جنہ
بتاں دی تسی پوجا پاٹ کر دے پہ جے ایک کس کھاتے دینے نہ بول دینے نہ سن دینے نہ ویخ دینے کسے کام نہیں آنگے ابو جی اینا دی پوجا چھڑو میری پیروی کرو اللہ نے میں نو علم دیتا ہے میں تنو صراط مستقیم من لے جاواں کیتی اپنے باپ نو توحید دی دعوت کیتی اپنی قوم نو توحید دی دعوت اے بتاں دی پوجا کیوں کر دے جے انہاں کہ ساڈا باپ دادا انہاں دی پوجا کردا سی فرمایا پھر تسی بھی گمراہی اندر ساڈا باپ دادا بھی گمراہی دی اندر اللہ دے نبی ابراہیم علیہ السلام تے توحید دے علم بردار پیغمبر سن اتنی اللہ دی توحید بیان کر دے سن ایڈا کیتا توحید نال پیار کر دے سن جدوں باپ تے قوم نے انکار کیتا آپ دی دعوت دا کہ آپ نے کی فرمایا سی وَتَاللَّهِ لَاقِيدَنَّ أَصْنَامَكُمْ بَعْدَ أَن تَبَدْلُوا مُبْدِلِينَ فرمایا میری قوم والےو مینوں اللہ دی قسم ہے جس دن میرا پھیرا پیا میں تواڈے نہ بتاں دی خوب خبر لے لواں گا میں ویکھاں گا کہ کیڑے تسی کرنیاں پرنیاں والے بنائے نے ویکھاں گا کی کر سکدے نے حضرات محترم نبی ابراہیم علیہ السلام نے توڑے پھر اللہ دی توحید نو جناب مندے آیا رب دی جناب رضا واسطے بتاں دیاں جناب ہڈیاں بتاں دیاں باواں لتاں توڑ دتیاں نے اللہ اکبر پھر وہ وقت آیا کہن لگے نے کام ابراہیم علیہ السلام نے کیتا ہوئے گا پھر بلا لیا جناب ابراہیم نو آپ دی جناب گل کرن لگ پہ سارے کٹھی ہو کے اے ابراہیم اے ساڈے بتاں دا تو ہی حال کیتا ہے اے تو ساڈے بتاں دے نال جناب انج دا رویہ پیش کیتا ہے فرمایا مینوں پوچھی جاندی ہو انہاں دے بڑے بت نو پوچھو اے جڑا موڈے تے کہاڑا رکھی پھردا ہے اینوں پوچھو نا لڑ پے آپس دے اندر اینے مار دتا چھوٹیاں نو تسی میرے شریک بندے پھر دے جے اللہ اکبر نے گل سمجھن والی جے اگوں پتہ ہے کی کہندے نے مشرک کہندے نے ابراہیم تو چنگی طرح جاننا ہے اے تے بیچارے بول دے ہی نہیں یہ تے بڑے شریف نے یہ بول دے ہی نہیں بولن جوگے ہی نہیں تے فرمایا پھر تحفے تہاڈی عقل تے پھر حیرانگی ہے تہاڈی عقل تے کی دماغ اور کی عقل لئی پھر دے او جڑے بول دے ہی نہیں جڑے سن دے ہی نہیں جڑے کسے کام آندے ہی نہیں انہاں نو مشکل کشا من نہیں پھر دیو تے جدوں کوئی گل نہیں آئی تے کہندے نے قالوا حرقوه وانصروا الہتکم اپنے خداواں دی مدد کرو اپنے الہاں دی مدد کرو اے دے خلاف انہیں ساڈے بتاں تے ظلم کیتا ہے اسی اپنے خداواں دا دفاع کران گے کون مخلوق اپنے خدا دا دفاع کرن لگی اندازہ کرو کہن لگے دفاع کرو اپنے بتاں دا انہیں ساڈے بتاں نال ظلم کیتا ہے لہذا جلا دیتا جائے سیدنا حضرت ابراہیم علیہ السلام نو نبی ابراہیم علیہ السلام دی سیرت پیغام دیندی ہے میں جڑی گل کر رہا ہاں عقیدہ توحید جڑے بندے اپناندے نے پھر عقیدہ توحید تے جڑے بندے ڈٹ جاندے نے اللہ انہاں نو ویکھ کے مسکراندے جے نبی ابراہیم علیہ السلام ڈٹ کے عقیدہ توحید تے انہاں آکھیا ابراہیم نو جلا دیتا جائے ان چخ نمرود تیار کیتی ہے بڑا بڑا پہاڑ مچا دیتا ہے اللہ اکبر ایک منجنیق کے ذریعے نبی ابراہیم علیہ السلام نو سٹن لگے نے آگ دے اندر اینو استقامت کہندے نے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون اللہ فرماتے ہیں وہ لوگ جنہاں نے کہا ساڈا رب اللہ ہے پھر ڈٹ گئے سکیدے تے استقامت اختیار کر کے سکیدے تے یقیناً ٹینشن آئیاں میں تہانوں بھی درس دیواں گا کمالیے دے باسیو عقیدہ توحید اپناؤ گے یقیناً مشکلات دا سامنا کرنا پوے گا لوگ تانے بھی مارن گے مینے بھی مارن گے گلاں بھی سنان گے مجلساں وچوں اٹھا دین گے بڑیاں گلاں کیتیاں جان گیاں مگر گھبرا نہ جایا جے ٹینشن نہ لے جایا جے
عقیدہ توحید تے ڈٹ جایا جے انشاءاللہ عزتاں لبن گیاں مقام لبے گا مرتبہ لبے گا توحید والیاں نو نبی ابراہیم علیہ السلام ڈٹ گئے لوگ کہیں جی ابراہیم ہن وی ویلائے اللہ اکبر ساڈے بتاں نال جو کیتا ہی اے تے معذرت کر لے معافی مانگ لے اللہ دی وحدانیت نو بیان کرنا چھڑ دے بتاں دا پجاری بن جا تیری جان چھڑا لینے آگ سامنے جلدی پئی سی حضرت ابراہیم علیہ السلام جڑے نے اللہ اکبر قید دے اندر نے تے پتہ ہے مینوں ایسا گمدر سٹیا جان لگا ہے مگر عقیدے تو قربان جاواں استقامت تو قربان جاواں فرمایا لوگوں مینوں تواڈی کسے دی پرواہ نہیں حسبنا اللہ و نعم الوکیل حسبنا اللہ و نعم الوکیل میرا اللہ ہی میرے واسطے کافی ہے میرا رب میرا مددگار تے میرا وکیل ہے اللہ اکبر پھر جدوں بندے دی امیداں اللہ دی ذات تے ہون تے بندہ رب دی ذات نال مخلص ہوے پھر اللہ فطرتاں تبدیل کر دیا کردے نے اگ دا کام جلانا ہے مگر پھر اگ نہیں جلاندی چھری دا کام کٹنا ہے جدوں رب دا حکم ہوے پھر چھری نہیں کٹن والے پاسے آندی اللہ فرماتے نے قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم اللہ تعالیٰ نے حضرت جبرائیل علیہ السلام نو انہیں کیا یا آگ نو کہہ تو جناب ٹھنڈی ہو جا اللہ نے ڈائریکٹ آرڈر دیتا ہے قلنا یا نار کونی حضرت ابراہیم علیہ السلام نے حضرت جبرائیل نو نہیں کیا اللہ نو کہہ میری مدد کرے حضرت ابراہیم علیہ السلام نے نہیں کیا یا حضرت نوح علیہ السلام اللہ نو کو میری مدد کرن نہیں فرمایا حسبنا اللہ و نعم الوکیل ڈائریکٹ اللہ نو پکاریا اللہ کو مدد منگی اللہ نے ڈائریکٹ آرڈر ہی حکم دے دیتا ہے آگ نو قلنا یا نار کونی بردم و سلاما علی ابراہیم آگ تیرے اندر میرا خلیل پیغمبر آگ آ رہا ہے تو گرمی اپنی ختم کر دے اینا گرم نہیں رہنا ابراہیم نو گرمی لگے اینا ٹھنڈا نہیں ہونا ابراہیم نو ٹھنڈ لگے اللہ اکبر میں کیا کرنا میرے جذبات نے اللہ جی کی کرنا ہے فرمایا ابراہیم دا بیڈ روم بن جانا ہے گلزار بن جانا ہے میرے ابراہیم واسطے میرا خلیل آ رہا ہے تیرے اندر میرے محترم بھائیو عقیدہ توحید تے ڈٹ جاؤ ایویں نکیاں نکیاں گلاں تے پریشان ہے ساڈے بندے بھی کئی کہن لگے مولوی صاحب مینوں فلانے نے ٹونا کر دیتا ہے میرے دے جادو چل گیا فلاں ہو گیا انہیں انج کرتا پتہ نہیں جی بڑے مسائل بنے ایویں کیوں گھبرا جانا بھائی نماز پڑھیا کر صبح شام دے اذکار کریا کر تے اللہ دی ذات تے توکل رکھیا کر انہاں تو گھبرایا نہ کر ایک ہی طرح وگاڑ لین گے ایویں گلاں کرنا جی فلانا مینوں انج کر دے گا پروفیسر عبدالرزاق ساجد صاحب حفظہ اللہ کہندے نے میں ایک دن فیصل آباد شہر نہ بچیاں نال لے گیا شاپنگ واسطے ایک بچہ چھوٹا جہا 6-7 سال دا وہ بچیاں دا کام ایندا او چیڑی چیز ویکھے اونوں ہی چھیڑے اونوں پکڑ لوے تے میں اونوں تھوڑیاں اکھاں وکھائیاں بھی تو ہر چیز نوں ہی چھیڑی جانا ہے تے اپنے باپ دی انگلی انہیں پھڑی سی تے مینوں کہندا مولوی رام نال ابا نال کوٹ بڑی پائے گا تے میں کہندے حیران ہو گیا ان دی گل سن کے اوئے بچے دا باپ اودے نال ہوئے او کہندا چھاتی چوڑی کر کے میرا کدے کی وگاڑنا ابا نہیں میرا نال تے تو کیوں گھبرانا تو نہیں کہہ سکدا میرا رب میرے نال ہے میرا اللہ میرے نال ہے تو میرا کی کریں گا حسبنا اللہ و نعم الوکیل نہ گھبرایا کرنا پریشان ہویا کر اوے شارگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا شارگ تو نیڑے اللہ سانو سمجھی نہ تو کلا ساڈی اللہ نال پریتے ساڈی انشاءاللہ جیتے ساڈی اللہ نال پریتے ساڈا مسلک اہل حدیث ساڈا مسلک اہل حدیث ساڈی اللہ نال پریتے ساڈی انشاءاللہ جیتے ساڈی انشاءاللہ جیتے بس رکھ تو رب تے تسلا سانو سمجھی
نہ تو کلا. اللہ اکبر. نبی ابراہیم علیہ السلام جیسا عقیدہ توحید اپناؤ اور اونا دی طرح استقامت اختیار کرو. اللہ تنو ویک کے مسکران لگ جان گے, تبسم فرمان گے. اللہ توحید والیاں نو ویک کے مسکران دے نے. مسند احمد دی روایت پیش کرن لگا وا, صحیح سند نال موجود ہے. آقا علیہ السلام نے فرمایا کل قیامت دا دن ہوئے گا, انج لوگاں نو جناب ایک چٹیل میدان اندر جمع کر دیتا جائے گا. لوگ گرو در گرو لے آندے جان گے. تے جویں دنیا دے اندر لوگ غیران دی پوجا کر دے سن, غیران دی پرستش کر دے سن, اینا معبودان باطلہ دے مجسمے اینا لوگاں دے سامنے کیتے جان گے. لوگ اپنے اپنے معبودان دے پیچھے دوڑن گے تے جہنم دا ایندھن بنن گے. مگر توحید والے کھڑے رہن گے, عقیدہ توحید تے ڈٹ جان والے کھڑے رہن گے, اگے قدم نہیں بڑھان گے. آواز آئے گی تسی اگے قدم کیوں نہیں بدان دے؟ اللہ اکبر. جدوں آواز آئے گی تے اہل ایمان کہن گے ساڈے رب دا سانو حکم ہی نہیں آیا, اللہ دا آرڈر ہی نہیں آیا. رب دا حکم آئے گا اسی بھی اگے چل پاواں گے. آواز آئے گی اہل ایمان بڑے رب دے تابعدار جے, اچھا دسو تے صحیح نا توحید والیو اللہ دی ذات نو ویکھیا جے, اللہ دا دیدار کیتا جے؟ اے کہن گے جی نہیں نہیں اسی اللہ دی ذات نو نہیں ویکھیا, نہیں مولا دا دیدار کیتا. آواز آئے گی ایمان والیو دسو نا اگر کائنات دا رب نور دے سارے پردے ہٹا کے اج تواڈے سامنے آ جائے, کیا تسی اللہ دی ذات نو پہچان لو گے, اللہ دی ذات نو سیان جاؤ گے؟ توحید والے کہن گے جی اسی بالکل پہچان لواں گے, اسی فوراً ہی پہچان لواں گے. عجیب لوگ جے, ایک پاسے کہندے اسی اللہ نو ویکھیا ہی نہیں, دوجے پاسے کہندے اسی فوراً پہچان لواں گے. کیویں پہچانو گے؟ فرمایا اسی فوراً پہچان لواں گے کیونکہ ساڈے رب دی مثل ہور کوئی ہے ہی کوئی نہیں. اللہ دی مثال ہی کوئی نہیں, رب دی مثال ہی کوئی نہیں. تے جیڑا ہووئی بے مثلو بے مثال انہوں لبن دی لوڑی کوئی نہیں, آپ ہی پہچانیا جائے گا. آقا فرماتے نے جدو توحید پرست لوگ اے جملہ بولن گے اللہ انہوں ویکھ کے مسکران لگ جان گے, اللہ انہوں ویکھ کے تبسم فرمان لگ جان گے. اللہ اکبر. میرے پیارے بندے دنیا تے بھی عقیدہ توحید دی خاطر مارا کھاندے رہے تے تانے برداشت کردے رہے. آج بھی انہاں دا ایمان ہے رب دا کوئی شریک نہیں, اللہ دا کوئی ہمسر ثانی نہیں ہے. لہذا عقیدہ توحید اپناؤ تے پھر انشاءاللہ اللہ تنوں ویکھ کے مسکران لگ جان گے. عقیدہ بناؤ, عقیدہ ساری کائنات دا داتا تو کلا, تیرا در چھڑ کے جایا نہیں جاندا, غیر اگے میرے سونے مولا ساتھوں سرنوں جھکایا نہیں جاندا. ساری کائنات دا داتا تو کلا, تیرا در چھڑ کے جایا نہیں جاندا, تیرا در چھڑ کے جایا نہیں جاندا. شکم مائی دے اندر تو اللہ سونی شکل بناویں تو کلا, ہوندی ہر تھاں تے اللہ ہی اللہ, تیرا ذکر بھلایا نہیں جاندا, تیرا ذکر بھلایا نہیں جاندا. سیب کنوں اے گچھے انگوراں, ون سبنیاں تے لمیاں کھجوراں. دعوت اہل حدیث سن لو, دعوت اہل حدیث. سیب کنوں اے گچھے انگوراں, ون سبنیاں تے لمیاں کھجوراں. پھلاں دا رس پی پی کے مولا گیت غیران دا گایا نہیں جاندا. پھلاں دا رس پی پی کے مولا گیت غیران دا گایا نہیں جاندا. ساری دنیا تیرا
رزق کھاوے تیرے گھر وچ کوئی نہ آوے مور بلبل اے چڑیاں چکوراں مور بلبل اے چڑیاں چکوراں قصہ سب دا سنایا نہیں جاندا ساری کائنات دا داتا تو کلا تیرا در چھڑ کے جایا نہیں جاندا غیر اگے میرے سونے مولا ساتھوں سر نو جھکایا نہیں جاندا اللہ اکبر عقیدہ توحید اپناؤ اے دیتے ڈٹ جاؤ اللہ تنو ویکھ کے تبسم فرمان گے اللہ ویکھ کے مسکران لگ جان گے دوسرا خوش نصیب جنوں ویکھ کے اللہ تعالی تبسم فرماندے نے مسکران لگ جاندے نے جامع ترمذی دی اندر روایت موجود ہے نبی پاک علیہ السلام نے فرمایا بندہ سارا دن محنت مزدوری کردا رہیا رات نو تھک کے گھر آیا رات نو بندہ جڑا ہے نا اک تھک کے گھر آیا اینو آرام دی بڑی ضرورت ہے اینو سکون دی بڑی ضرورت ہے ہن گھر دے اندر دے کول نرم گرم بستر بھی موجود ہے اے دے کولے دی خوبصورت تے پیاری بیوی بھی موجود ہے مگر او دے نماز تہجد دا وقت ہو گیا ہے اے بندہ اٹھ کھڑا ہویا اللہ اکبر اپنا بستر چھڑیا بیوی تو الگ ہویا وضو بنا لیا ہے تے مصلی ڈالیا ہے نماز تہجد پڑھن لگ جاندا ہے اللہ اینو ہی ویکھ کے مسکران لگ جاندا ہے اللہ اینوی ویکھ کے تبسم فرماندے نے اللہ فرماندے نے فرشتیو ویکھو میرا بندہ کیسا میرا تابعدار ہے اینو بڑی تھکاوٹ سی اینو آرام ہی پیارا اینو دی بیوی بھی پیاری پر میرے نالوں بہتے پیارے نہیں اور تکو نا آ گیا بندہ میرے دربار اندر دنیا ستی پئیے اے میرے اگے روئی جاندا ہے دنیا ستی پئیے تے مینوں مناندا پیا ہے دنیا خواب گاواں دی اندر اے میری بارگاہ اندر سجدے کیتی جاندا ہے اللہ نو یہ بندہ بڑا ہی پیارا لگدا ہے اللہ نو یہ بندہ بڑا ہی محبوب ہے اللہ انو ویکھ کے مسکران لگ جاندے نے کمالیے دے باسیا گرد و نواں تو آن والے ویریا تم ہی اٹھ جایا کر پچھلی رات نو نماز تہجد پڑھیا کر نماز تہجد جڑی ہے یہ اللہ دی لاڈلی عبادت ہے لاڈلی عبادت اللہ نے رات دی طریقی اندر چھپایا اس نماز نو یہ اللہ دی بڑی لاڈلی عبادت ہے تسی اولاداں والے بیٹھی ہو جڑا بچہ گھر وچ لاڈلا بچہ ہوندا ہے او جدوں ضد لا لیندا ہے تے پھر ابا جی کولوں ہر گل ہی منوا لیندا ہے بھاویں باپ نوں گوانڈیاں کولوں پیسے ادھارے پھڑنے پے جاون ایڈی ضد پوری کردا ہے تے توں جو رونے رونا ہے کدی کسے چودھری دی اگے کدی کسے نمبردار دی اگے کدی کسے ایم پی اے دی اگے کدی کسے ایم این اے دی اگے کدی رب دا ترلا ماریا کر پچھلی رات نوں اٹھ جایا کر تے اللہ دی بارگاہ دے اندر آ کے کیا کر میرے مسلمان بھائیو جتنے تسی میرے ویر بزرگ آئے جے جتنے میرے بھائی میریاں ماما بہناں آئیاں جے پچھلی رات نوں اٹھ جاؤ اپنے دکھ اپنے مالک دے سامنے رکھیا کرو اللہ فرماندے نے وقال ربکم ادعونی استجب لکم میرے بندے تم مانگ میرے کولو میں تینوں عطا کراں گا پچھلی رات تے ویسے ہی بڑا خصوصی پہرے صحیح بخاری اندر لکھیا ہے آقا فرماتے ہیں جدوں پچھلی رات دا وقت ہوندا ہے اللہ تعالیٰ پہلے آسمان تے آ کے آوازاں لگ جاندے نے ہے کوئی میرے کول منگن والا ہے کوئی سوال کرنے والا ہے جڑا میرے کول معافی منگے میں معاف کر دیواں اولاد منگے اولاد دیواں شفا منگے میں شفا دیواں اے ادھی ادھی رات نوں چودھریاں دے کنڈے کھڑکان والیا کدی رب دے دروازے تے آیا کر کدی اللہ دی بارگاہ دے اندر آ کے انتظام کریا کر یا اللہ اکبر چاہندی ہو میرے کول مکان کوئی نہیں منگیا کر اللہ کا اللہ تعالی کولو اللہ جی مینوں اپنا مکان چاہیدا ہے اللہ جی مینوں اپنی دکان چاہیدی ہے مینوں اپنا کاروبار چاہیدا ہے اللہ جی مینوں اپنی سواری چاہیدی ہے ماشاءاللہ اہلا سہلا مرحبا ماشاءاللہ جماعت دے نامور عالم دین محقق اہل حدیث مناظر اسلام استاذ العلماء محترم الشیخ
مولانا غلام مصطفیٰ ظہیر امن پوری حفظہ اللہ تشریف لے آئے. اہلاً سہلاً مرحبا. توجہ فرماؤ میں جڑی گل کر رہا حضرات محترم اللہ دی بارگاہ دے اندر اپنی حاجتاں پیش کریا کر. اللہ اکبر نماز تہجد پڑھ کے رب کو منگیا کر. تم ہی زدہ لا لیا کر. اللہ جی مینوں اپنا مکان چاہیے, اپنی دکان چاہیے. اللہ جی مینوں اپنا کاروبار چاہیے. مانگ تے صحیح کائنات دے رب کولو, آ تے صحیح اللہ دی بارگاہ دے اندر. تو آمدہ نہیں اللہ دی بارگاہ اندر. اللہ پہلے آسمان تے آ کے آوازاں لا لا کے بندیاں نوں کہندے نے مانگ لو میرے کولو. معذرت دے نال ساڈا میاں اے وے اسی رات 2:30 بجے تک فیس بک چلانے ہاں, رات 2:30 بجے تک واٹس ایپ چلانے ہاں, یوٹیوب چلانے ہاں. تے جدوں اللہ کولوں منگن دا ویلا ہوندا ہے اودوں سو جانے ہاں, اودوں خراٹے مارن لگ جانے ہاں. پھر کتھوں برکتاں لبنیاں نے, کنج رحمتاں اترنیاں نے. او رب کولوں منگی. اللہ پہلے آسمان تے تینوں عطا کرن واسطے آیا, تو آیا ہی نہیں اللہ دی بارگاہ وچ منگن واسطے. دیکھو نا یار اللہ کتنے غفور رحیم نے, میرا مالک کتنا کریم ہے. اللہ تعالی عالم الغیب نے, اللہ دے علم اندر ہے. کمالیے دے لوکاں نے دن دے اجالے اندر شراباں بھی پیتیاں نے, زناکاریاں بھی کیتیاں نے, بدماشیاں بھی کیتیاں نے, لوکاں دے حق بھی مارے نے. مگر جاننا ہے اللہ اکبر نبی پاک علیہ السلام دے فرمان دے مطابق سال اندر ایک رات بھی انج دی نہیں کمالیے والے جدوں اللہ پہلے آسمان تے آ کے آوازاں نہ مار دی ہون ہے کوئی میرے کول منگن والا. اوے دن دے اجالے چ پاپ کرن والے پاپیا, چل رات دی طریقی وچ معافی مانگ میں تیرے پاپ تو چھڈا. آ مانگ میرے کول معافی میں تینوں معاف کر چھڈا. آ تے صحیح میرا بندہ میرے دربار اندر میرے در دا سوالی بن, ویکھ میں تینوں خیراں پاندا. رب بلاندا اے تو آندا نہیں اللہ کول منگن واسطے. اٹھ جایا کر پچھلی رات نو. اللہ فرماندے نے والذین یبیتون لربہم سجدا وقیاما. اللہ والیاں دی صفت, اللہ والیاں دی راتاں شراباں دی اندر, جوے دی اندر, تاش اندر, دنیا دیاں دیگر کماں دے اندر نہیں. اللہ والیاں دی راتاں رب دی بندگی اندر گزردیاں نے, اللہ دی عبادت دی اندر گزردیاں نے. تسی بھی نماز تہجد پڑھن والے بن جو, انشاءاللہ اللہ خیر دے خزانے کھول دے گا. کسی چیز دی کوئی ٹینشن نہیں آئے گی تانوں. رب دی بارگاہ چایا کر نماز تہجد پڑھن واسطے. اے رب سونا کرم بے مثال کر دے, اللہ سونا کرم بے مثال کر دے. معافی منگو تا معاف لجپال کر دے, کوئی منگے تا سیو مالا مال کر دے. کوئی منگے تا سیو مالا مال کر دے. دن چڑھ دے جویں تارے لوک جاندے نے, دن چڑھ دے جویں تارے لوک جاندے نے. او دی زندگی چوں دکھ ایویں مک جاندے نے, او دی زندگی چوں غم ایویں مک جاندے نے. کدی زندگی وچوں اوے جیڑا کلے اللہ تو سوال کر دے, کوئی منگے تا سیو مالا مال کر دے. اونوں کیرا فقیری نہیں پا سکدی, کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی. اونوں کیرا فقیری نہیں پا سکدی, کدی بھوک او دے ویڑے نہیں آ سکدی. کدے ویڑے اوے جنوں میرا اللہ خوشحال کر دے, کوئی منگے تا سیو مالا مال کر دے. کوئی منگے تا سیو مالا مال کر دے. نبی پاک فرماندے نے جڑا بندہ رات نو اپنا آرام چھڑ کے اپنی بیوی تو انگو کے نماز تہجد پڑھدا ہے رات دی تاریکی اندر, اللہ نو ویکھ کے مسکران لگ جاندے نے, تبسم فرماندے نے. تے میں شروع اندر دسے آئے جنوں ویکھ کے اللہ تعالی مسکرا دین, اللہ اندے سارے گناہ معاف کر دیندے نے, اللہ انہوں جہنم تو آزاد کر دیندے نے. آؤ ذرا میں عرض کر رہا مال
سوال ایسے کہ اللہ مسکرائے. تیسرا خوش نصیب بندہ جنوں ویکھ کے اللہ تعالی تبسم فرماندے نے او پتہ ہے کون ہے؟ او بندہ ہے جذبہ احسار رکھن والا. احسار کینوں کہندے نے؟ اپنی ضرورت دے باوجود دوسریاں دے کام آنا, اپنیاں ضرورتاں دے باوجود دوسرے مسلمان بھائیاں نوں ترجیح دینا. اللہ فرماندے نے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ. ماشاءاللہ, اہلاً سہلاً مرحبا. اللہ اکبر. اللہ تعالیٰ فرماندے نے او میرے بندے جڑے اپنی ضرورت دے باوجود بھی دوسرے مسلماناں نوں ترجیح دیندے نے, اپنے بہن بھائیاں عزیزاں نوں محلے داراں نوں ترجیح دین والے, اللہ انہاں لوکاں نال پیار کردے نے جنہاں نوں اللہ نے اپنی نفس دی خواہشات دے بخل تو بچا لیا. یہی لوگ کامیابیاں حاصل کر گئے نے. لہذا میرے محترم بھائیو, اللہ اکبر. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے فرامین دے مطابق تیسرا بندہ ہوئے جنہوں اللہ ویکھ کے تبسم فرماندے نے او جے جذبہ احسار رکھن والا, احسار کرنا ہے, لوگاں نوں ترجیح دینی ہے. اللہ اکبر. احسار کرنے والے بن جو. ساڈے اندر اج کل بخل بڑا آ گیا ہے. اسی آنے ہیں جو لبے بس سانوں لبے, کسے نوں کچھ نہ لبے. ساڈے بندے اپنے پیٹ تے ہاتھ مار دے نے. ساڈے بندیاں دا حال کی دکاناں تے تویز لائی بیٹھے نے. تویز اے کیوں لایا؟ دا میری دکان بہتی چلے تے نال دے دی بند ہو جائے. تے کی تو ذہن بنا, کی عقیدہ کی ہے تیرا؟ تو ایک تعویذ نال لوگاں دی روزی بند کر چھڈے گا؟ انج ہو سکدا ہے؟ وَفِي السَّمَاءِ رِزْقُكُمْ وَمَا تُوعَدُونَ. رزق دے فیصلے اللہ کر دے نے, رزق دے فیصلے آسمان تے ہوندے نے. اسی نہیں فیصلے کردے لوکاں دے رزق دے. او بھائی تیرے تویزاں نال کچھ نہیں ہونا. یاد رکھی تو حسد وچ ماریا پیا ہے تے اللہ دا قانون ہے جیڑا حسد کردا ہے اللہ اونوں ذلیل کر دیندا ہے, جدے نال حسد کیتا جاندا ہے اللہ اونوں عزت دے دیندا ہے. نہ یقین آئے تو سورہ یوسف پڑھ کے ویکھ لے. پراواں نے حسد کیتا سی نا, اللہ نے عزیز مصر بناتا یوسف علیہ السلام تے جنہ حسد کیتا سی انہاں نوں اللہ نے منگن بھیجتا. حسد نہیں کرنا, بغض نہیں رکھنا, عداوتاں نہیں رکھنیاں, بلکہ احسار کرنے والے بن جو. احسار کرنے والے میرے محترم بھائیو, اللہ اکبر. مسلمان احسار کرنے والا ہوندا ہے. بعض دفعہ کدی اسی اتنے احسار والے سی لوگ ساڈے کردار نوں ویکھ کے, جذبہ احسار نوں ویکھ کے کلمہ پڑھ لیا کردے سن. میں ایک مرتبہ اے جڑا ساڈا مرکزی جمعیت اہل حدیث دا ہفتہ وار رسالہ آندا ہے اہل حدیث دے نام تو, اے دے اندر میں ایک واقعہ ترکی دے علاقے اندر ایک امریکہ دا جوڑا, انگریز لوگ سن, عیسائی مذہب نال تعلق, نواں انہاں نے شادی کی تھی. او سیر دے بہانے ترکی دے علاقے اندر آ گئے. سیر کردیاں او دیہات دے علاقے چ نکل گئے. رستے دے اندر رات نوں گڈی نوں کو مسئلہ بن گیا. او بڑے پریشان ہوئے. تانوں پتہ ہے پنڈا تھاواں تے رہن واسطے ہوٹل نہیں ملیا کردے. او بڑے ٹینشن اندر آ گئے, کی کریے, ایتھے ہوٹل ہی کوئی نہیں, کھانا کتھوں کھانا ہے, رات کتھے گزارنی ہے. ایک مسلمان نوجوان نال ملاقات ہوئی, کہن لگے بھائی جان اسی پردیسی لوگ ہاں تے پریشان ہاں, اسی رات ٹھہرنا چاہنے ہاں, آرام کرنا چاہنے ہاں. انہیں کہا بھائی میں غریب بندہ ہاں, آؤ اگر تہاڈا دل منے تے میرے گھر آرام کر لو. وہ چلے گئے اودے نال, انہیں اپنے کمرے دے اندر بٹھایا, جس طرح دا کھانا میسر کھلایا, بستر لگایا. اے میاں بیوی سو گئے. صبح جدوں اٹھے نا تے اے جڑے گھر والے نے اے میاں بیوی باہر ایک درخت دے نیچے ستے پے نے, انہاں دے بچے درخت دے نیچے ستے پے نے. وہ تعجب اندر آ گئے. انہیں کہا بھائی جان کی بنیا, ایتھے درخت تھلے کیوں ستے پے جے؟ کہن لگا جی کوئی گل نہیں, ماڑے بندے ہاں, غریب بندے ہاں, ایک کی چھوٹا جا کمرہ ساڈے کول ہے, اوتھے تسی ساڈے مہمان سو گئے, اسی باہر درخت تھلے سو گئے. انہیں کہا بھائی انج کون کسے واسطے کردا ہے, ایڈی وڈی قربانی کون دیندا ہے؟ نہ ساڈی جان پہچان ہے, نہ مذہب کے, نہ وطن کے, نہ خاندان کے, تے تسی کیویں ساڈے واسطے قربانی دتی؟ مسلمان کہندا بھائی کوئی گل نہیں ایسی, ساڈے نبی نے سانو تعلیم دتی ہے, مہمان آ جائے احسار
کرنا ہے ترجیح دینی ہے یہ ساڈے نبی دا حکم ہے انہیں کہ تسی ہوندے کون ہو انہیں کہ اسی مسلمان ہونے ہاں انہیں کہ جے مسلمان انج دے ہوندے نے اج تو بعد اسی بھی مسلمان ہونے ہاں احسار کریا کر احسار کرنے والے اللہ پیار کر دینے انج دا جذبہ احسار دل دی اندر پیدا کر لو ساڈے اندر اج احسار ہے ہی کوئی نہیں خیر خیر ہی کوئی نہیں گئی ساڈے ہن قربانی آ رہی ہے نا قربانی تے ساڈے ماشاءاللہ جانور جی ہونے نے تے اوندا جی ایک لت جڑی پیک ہو کے لاہور جا رہی ہے کتے جا رہی ساڈی کڑی اوتھے رہندی انہاں نہیں قربانی کیتی انہاں ماشاءاللہ 3 بکرے کیتے تے پھر تسی ادھر کلائی لو جی پھر ساڈی دھی ہے پھر لین دین ہوندا یا پھر کام چلدا بھی اسی تانوں بکرا کلاواں گے تسی سانوں اونٹ کلایا تے ہمسائے جڑے نے او بھوکے بیٹھے نے انتظار وچ بھی سانوں بھی کچھ دین گے یار ہمسایاں قربانی کیتی او شام نو آ کے کہن لگا بھائی کو ساڈا حصہ تے آندا تسی سارا دن مرے ہوئے سی مانگ لیندے آ کے لے لیندے ہن آ گیا شام نو مک گیا سارا کچھ ہونا تے بھائی جان تہاڈا ہمسایا سی تے تانوں حدیث نہیں یاد کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جناب جبرائیل علیہ السلام نے ہمسایاں دے اتنے حق میرے سامنے بیان کیتے مینوں خوف سی کہ کتے میری وراثت دا حصے دار ہی نہ بنا دیتا جائے اسی خیال ہی نہیں کرتے ضرور تیرے دار تے منگتا بن کے آئے تے پھر دیں گا تو انہوں اپنے ہمسایاں دا خیال کر بہن بھائیاں دا خیال کر اپنے آپ خیال کر جنہاں نے قربانیاں کیتیاں نے انہاں کلائی جاندا ہے تے جڑے محلے دے اندر نہیں کر سکے بیچارے کمزور نے انہاں دا خیال ہی نہیں ساڈا اج بھی ذہن یہ ہوندا بھی وہ منگن آن ساڈے کولوں تے پھر اگلا طریقہ ساڈا اس تو ظالمانہ ہوندا ہے کہ اچھا گوشت اسی رکھ لینا ہے تے چھیچڑے تے اداں دا جڑا آپ دل نہ لگا وہ دوسرے نوں دے دینا ہے تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ بندہ مومن ہی نہیں جو اپنے واسطے پسند کرے تے اپنے بھائی واسطے نہ پسند کرے اگر اللہ دے رستے اندر دینا ہی ہے تے پھر فراخ دلی نال جتنا دا تو آپ کھانا ہے اداں دا ہی دینا دوسرے ہیں احسار کرنے والے بن جو بھائی اللہ تے کہندا ہے اپنے آپ کو ترجیح دینی ہے دوسریاں نو اللہ اکبر آؤ گل اپا کنارے ول لے کے جائیے میرے محترم بھائیو صحیح بخاری پڑھن لگا وا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول مدینہ طیبہ دے اندر ایک مہمان آیا مدینے جانا جی ماشاءاللہ مینوں بار بار ایک پرچی آئی ہے دو جملے میں تانوں سنانا محبت ہے دل دی تمنا ریاض الجنہ دے وچ مولا سانوں تو سجدے کرا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے تو رج کے وخا دے تیرا غرم مولا بڑا ہی نرالا میں ویکھاں دوبارہ تو مینوں بلا لا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا میں ویکھاں نظارہ تے لٹ لاں بہارا مینوں حجر اسود دے بوسے دلا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے میں مکہ بھی ویکھاں مدینے بھی جاواں میں سجدے چ پے کے تے رب نو مناواں میں سجدے چ پے کے تے رب نو مناواں میری آس مولا کریم آف مولا میرے سارے عیباں تے پردے تو پا دے نبی دا مصلا او سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے رمضان دا ہووے پاک مہینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ اکھیاں دے سامیں ہووے بس مدینہ سحری کران والے افطاری ویلے کھجوراں تے زمزم تو رج کے پلا دے نبی دا مصلا او سونا مصلا سونا محلہ گناہگار اکھیاں نو رج کے وخا دے نبی پاک علیہ السلام کو ایک مہمان آیا اللہ دے نبی مینوں بڑی بھوک لگی ہے کئی دنوں تو فاقے اندر تے آقا علیہ السلام نے صحابی نوں گلایا جاؤ میرے گھراں وچوں پتہ کرو نا اللہ اکبر کو کھان
نو چیز مل جائے نا، اس مہمان نو کھانا کھلایا جائے۔ حضرات محترم اللہ دیاں مرضیاں نے، کائنات دے رب دیاں مرضیاں نے، وَمَا تَشَاءُونَ إِلَّا أَن يَشَاءَ اللَّهُ رَبُّ الْعَالَمِينَ۔ یہی دعوت اہل حدیث ہے۔ اللہ چاہے قارون جیسے کافر نو دولت نال مالا مال کر دے، تے اللہ چاہے تے نبی پاک دے کار کھجور بھی کھان نہ لبے۔ یہ اللہ دی مرضی ہے، اختیارات دا مالک اللہ ہے، مختار کل اللہ ہے۔ صحابی واپس آ گیا، سونے کوئی چیز نہیں ملی۔ ایتھے میں ایک پیغام نہیں دے مانگا اپنی ماما پینا، 4 دن تنگی دے آ جان، میں نو تیرے گھروں لبے ہی کیے، میں تیرے گھر آ کے کھٹیا ہی کیے۔ حضور دیاں 9 بیویاں حیات نے، تے 9واں دے گھر وچ کھان نو شے ہی کوئی نہیں۔ انسان نہیں سن، ضرورتاں نہیں سن، مگر وہ اللہ دے شکر گزار بندے سن۔ اسی 3 ٹائم چنگا کھا کے بھی آنے جی مرے مکے ہی پیاں، یاد رکھیا جے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وَلَإِن كَفَرْتُمْ إِنَّ عَذَابِي لَشَدِيدٌ۔ اللہ شکر گزاراں نو ہور دیندا ہے تے نہ شکریاں نو مزید تنگ کر دیندا ہے۔ شکر گزار بنو، تنگیاں آ جاندیاں بندیاں تے پریشانیاں آ جاندیاں نے، پر ٹینشن نہیں لینی، اللہ دی رحمت کو نہ امید نہیں ہونا، نہ شکری دے جملے نہیں بولنے۔ نبی پاک علیہ السلام دے گھروں کھانا نہیں ملیا، تے آقا فرماندے نے کون ہے میرا یار جیڑا اس مہمان نو کھانا کھلائے؟ حضرت ابو طلحہ انصاری رضی اللہ تعالی عنہ کہنے لگے اللہ دے نبی میں لے کے جانا، میں مہمان نو کھانا کھلانا۔ حضرات محترم مدینہ طیبہ دے اندر اللہ اکبر کھان پین دی اشیاء دی قلت ہوئی سی، قید پہ آیا ہے، تے آقا علیہ السلام دا صحابی مہمان نو لے کے گھر چلا گیا ہے، مہمان نو بٹھایا، اہلیہ نو بلایا، آن کرما ماریے کھانا دیا، مہمان نو کھانا کھلائیے۔ کرام تے سارے دے حالات انج دے سن، کرما والی کہن لگی ہے میرے سر دے تاج پتہ تانوں ہی ہے حالات مدینے دے کنج دے نے، تھوڑا جا کھانا سنبھالیا سی، میں سوچیا چلو کوئی نہیں بچے 2 نوالے کھا کے سو جان گے، تسی مہمان لے آئے۔ فرمایا ہاں اے مہمان اللہ دے نبی دا مہمان ہے، تے بیوی ایڈی عظمت والی کرما والی کہن لگی کوئی گل نہیں تسی پریشان نہیں ہونا میرے سر دے تاج، اج میں اپنے بچیاں نو تھکیاں دے کے لوریاں دے کے بھوکیاں ہی سوا دینیاں، مہمان دے سامنے کھانا رکھ دینیاں، اینو احسار کیا جاندا ہی آپ بھی صحابی نے کھانا کھانا ہے، آپ نو ہی بھوک لگی ہے، بیوی نو ہی بھوک لگی ہے، بچے بھی بھوکے نے، جاننا ہے نا اوے والدین تے اپنے منہ دے لقمے بھی اپنی اولاد دے منہ وچ پا دیندے نے۔ ساڈے دل اندر کدی احساس ہی نہیں آیا غریبا مسکینہ متا جاندہ، کاش ساڈے دل اندر احساس آ جائے، ساڈے دل اندر احساس پیدا ہو جائے۔ تینوں کی پتہ ہے تیرے میرے نہ خرچ کرن دی وجہ کر کے، نہ صدقہ کرن دی وجہ کر کے، اپنے مال دی صحیح زکات نہ نکالن دی وجہ کر کے حالات کتھے پہنچ گئے نے۔ تیرے کمالیے دیاں کنیاں بیبیاں بیوہ ایسیاں نے، یتیم بچیاں دے دکھ برداشت نہیں ہوندے، دکھ برداشت نہیں ہوندی تے اپنا جسم بیچ کے بچے پال دیاں پئیاں نے۔ کاش اسی ایک دوجے نے خیر خائی کرنے والے بن جائیے، ایک دوجے دا احساس کرنے والے بن جائیے۔ اللہ اکبر مان بچیاں نو بھوکیاں سوا دیتا، مہمان دے سامنے کھانا رکھے آئے۔ اللہ اکبر تے ریت صحابہ کرام دی مہمان نال بیٹھ کے کھانا کھانا ہے۔ اللہ اکبر صحابیہ کہنے لگی میرے سر دے تاج کھانا تھوڑا ہے، تسی کھاؤ گے نال بیٹھ کے مہمان بھوکا رہ جائے گا۔ تے صحابی کہندا ایک ترکیب ذہن اندر آئیے، تو بہانے نال آ کے دیوا بند کر دے، اندھیرا چھا جائے گا، میں اونجی منہ غلائی جاواں گا، مہمان رج کے روٹی کھا لے گا۔ اسی تے بٹ بننے دی لڑائی تے سکے بھرا مار دینے ہاں، اسی تے نکیاں نکیاں گلاں تے رشتہ داریاں توڑ دینے ہاں، سکیاں بھیناں نو دھکے مار کے گھروں کڈ دینے ہاں، جڑیاں حقدار نے باپ دی وراثت دی اندر او حصہ منگ لین تے اسی ناتے توڑ لینے ہاں۔ ایتھے ویکھ مہمان آیا ہے، صحابی آپ بھی بھوکا ہے، او دی بیوی بھی بھوکی ہے، او دے بچے بھی بھوکے نے، کہندا ہے میری زوجہ محترمہ دیوا
بند کر دے میں انجی منہ ہلائی جاواں گا مہمان کھانا کھا لوے گا اللہ اکبر حضرت محترم انجی کیتا ہے نبی پاک دے صحابہ نے دیوا بند ہو گیا صحابی ویسے ہی منہ ہلاندا رہیا مہمان نے کھانا کھا لیا صبح نبی پاک علیہ السلام نال ملاقات ہوئیاں نے اللہ اکبر تے آقا علیہ السلام فرماندے نے میرے یار ابو طلحہ رات تو تے تیری بیوی نے جڑا جذبہ سار وکھایا ہے رب نو اتنا پیارا لگا ہے اللہ تعالی عمل ویکھ کے مسکرائی جاندا سی اللہ تعالیٰ تبسم فرماندے پیسن کہ اللہ فرماندے نے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اور رب دے پیارے بندے جڑے اپنی حاجت اپنی ضرورت دے باوجود بھی دوسریاں دے کام آندے نے اے اللہ نو بڑے پیارے نے اللہ نے جنہاں نو نفس دے بخل تو بچا لیا اے لوگ کامیاب ہو گئے فلاح پا گئے جذبہ سار کرنے والے بندے نو ویکھ کے اللہ مسکران دے جے تسی بھی عمل کریا کرو اللہ تانوں ویکھ کے مسکران لگ جان گے تے آقا فرماندے نے اللہ اونوں بھی ویکھ کے مسکران دے نے جڑا اللہ واسطے اپنے ہتھاں نو کھول دیندا اللہ واسطے تنگ دل نہیں ہے سخی دل ہے اللہ نے انہوں مال دیتا ہے تو اللہ دے رستے چ دل کھول کے خرچ کر مدارس تے مساجد تے علماء تے طلباء تے غریباں مسکیناں محتاجاں ضرورت منداں تے دل کھول کے خرچ کردا ہے اللہ انہوں ویکھ کے مسکران لگ جاندے میرے بندے نے مال بڑی محنت نال کمایا انہوں مال بڑا پیارا ہے پر میرے نالوں بہتا پیارا نہیں جدوں میرا نام آندا ہے پھر دل کھول کے خرچ کردا ہے ساڑھے کئی بندے جڑے نچن والے تے لکھاں سیٹ دیندے نے آج کل مسئلے پوچھدے نے جی ساڈے تے بھی قربانی فرض ہے شادی دے ویاواں تے نا لوکاں نوں وکھان واسطے میں ایسے بندیاں نوں اچھی طرح جاننا ایک ہوٹل 2 لاکھ وچ بھی بک ہو رہا سی اچھے انتظامات سن آندا ایتھے نہیں کرنا او یار اس ہوٹل تے 8 لاکھ لگے گا آندا کوئی گل نہیں اوتھے وزیر اعظم نے پریس جناب میٹنگ کیتی سی اوتھے فلانے وزیر دی دھی دا نکاح ہویا سی بخان واسطے نک اونچا رکھن واسطے 6 لاکھ بہتا بھر لیندے تے قربانی دی واری مسئلے پوچھن لگ جان گے اے کتنا کمال ہوئے تے پھر قربانی کرنی چاہیے یا نیت ہوئے تے کرنی چاہیے نیت ہوئے تے کرنی چاہیے باقی کمچ اے موبائل اللہ معاف کرے آج موبائل ساڑھے کسے پائی کوڑوا 40-50 ہزار دا 60 ہزار دا تے آم موبائل آج ڈگ جائے نا تے کال پاما کردہ پھاڑ کے لے آئے گا کسے دا محنت ترلا کر کے لے آئے گا تے جدوں دین دا کام آئے گا اتوں پھر لوگ فتوے دیندے نے اجی قربانی اینا مال دا زیادہ تے فلانا تے کسے یتیم دے بچے دی شادی کرا چھڑو تے جدوں نچن والے تے لکھاں سٹ دیو اوتھے یتیماں دیاں بچیاں یاد نہیں آندیاں دین دے کماں تے اللہ تعالیٰ دے احکامات دی واری تانوں یہ سارے مسئلے یاد آندے نبی پاک نے فرمایا جڑا اللہ واسطے اپنے ہتھاں نوں کھول دیندا ہے اللہ اینوں وی ویکھ کے مسکراندے نے اللہ نے تینوں نوازیا ہے رب دے رستے چ دل کھول کے خرچ کریا کر اللہ اکبر اللہ تعالی گھاٹا نہیں پین دین گے انشاءاللہ رحمتاں اترن گیاں برکتاں نازل ہون گیاں صحابہ کرام تے اللہ ایویں راضی نہیں ہوئے انہاں جاناں وی اللہ دے رستے چ دتیاں نے انہاں مال وی رب دے رستے قربان کر دتے نے اللہ فرماندے نے والذین آمنوا وہاجروا وجاہدوا فی سبیل اللہ والذین آووا ونصروا اولئک هم المؤمنون حقا لهم مغفرۃ ورزق کریم اللہ تعالیٰ نے میں مومنون دے سرٹیفکیٹ نہیں دیتے رب نے مال دیتا ہے رب دے رستے چ خرچ کریا کر چلو اینا لفظاں تے گل مقاماں تے گل ختم کر دیواں انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے انہاں دتیاں نے جانا نالے مال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے آقا دے اشاریاں تو قربان ہو گئے
جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے جنتاں دے انہاں لئی اعلان ہو گئے گھر بار دینی اتوار دیتے نے تائیوں رب نے می رتبے کمال دیتے نے حبشی نو ویکھ لو ذرا نہیں جے ڈولیا حبشی نو ویکھ لو ذرا نہیں جے ڈولیا بل دے انگاریاں تے خولی نہیں جے بولیا بل دے انگاریاں تے خولی نہیں جے بولیا کیویں سانو حوصلے بلال دیتے نے تائیوں رب نے بھی رتبے کمال دیتے نے سفراں دے وچ جن کندیاں تے چایا ہے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے سفراں دے وچ جن کندیاں تے چایا ہے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے یار نہیں جگایا ہے آخری جملہ ہے ایڈا وڈا ہے تواڈے سینے ٹھر جان گے تے پاواں کئیاں دے ساڑ وی جان ایڈا وڈا جملہ ہے سفراں دے وچ جن موڈیاں تے چایا ہے سپ مارے ڈنگ پر یار نہیں جگایا ہے یار نہیں جگایا ہے اج بھی او آقا جی دے نال ستے نے اج بھی او آقا جی دے نال ستے نے تائیوں رب نے می رتبے کمال دیتے نے اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور رحیم اعمال ایسے کہ اللہ مسکرائے اللہ دی محبت حاصل کرو اللہ اپنے پیاریاں نو ویکھ کے مسکراندے نے عقیدہ توحید تے جڑے ڈٹ جان جڑے رات نو اٹھ کے نماز تہجد پڑھن جڑے دل وچ دوسرے مسلمان بھائیاں واسطے جذبہ احسان رکھن اور جڑے اللہ واسطے اپنے ہتھاں نو کھول دین اللہ انہاں نو ویکھ کے مسکراندے نے جنوں اللہ ویکھ کے مسکران او دے گناہ سارے معاف او جہنم تو آزاد اللہ دی جنت دا مہمان بن جائے گا اللہ کولو دعا ہے جو سنیا سنایا اللہ سانو دے تے عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین